کسے بشر دا کسے ملک دا حضور ورگا مقام کوئی نہیں، کسے بشر دا کسے ملک دا حضور ورگا مقام کوئی نہیں، کسے بشر دا کسے ملک دا حضور ورگا مقام کوئی نہیں، کسے دا سدرا تو اگے جا کے، کسے دا سدرا تو اگے جا کے خدا دے نیڑے قیام کوئی نہیں، کسے دا سدرا تو اگے جا کے خدا دے نیڑے قیام کوئی نہیں، کسے بشر دا کسے ملک دا حضور ورگا مقام کوئی نہیں، نبی دے دل نو دکھان والا کدے بھی جنت نو جا نہیں سکدا، نبی دے دل نو دکھان والا کدے بھی جنت نو جا نہیں سکدا، قبول اس دی نماز کوئی نہیں، قبول اس دی نماز کوئی نہیں، درود کوئی نہیں، سلام کوئی نہیں، کسے بشر دا کسے ملک دا حضور ورگا مقام کوئی نہیں، خدا دے سارے نبی نے آلہ اونا دے اصحاب وی نے پیارے، خدا دے سارے نبی نے آلہ اونا دے اصحاب وی نے پیارے، کسے نبی دی جماعت اندر کسے نبی دی جماعت اندر بلال ورگا غلام کوئی نہیں، کسے بشر دا کسے ملک دا حضور ورگا مقام کوئی نہیں، میرا تے شہزاد ہے عقیدہ گھرانہ دا سب تو افضل، میرا تے شہزاد ہے عقیدہ گھرانہ دا ہے سب تو افضل، صحابہ ورگی جماعت کوئی نہیں، صحابہ ورگی جماعت کوئی نہیں، حضور ورگا امام کوئی نہیں، صحابہ ورگی جماعت کوئی نہیں، حضور ورگا امام کوئی نہیں، کسے بشر دا کسے ملک دا حضور ورگا مقام کوئی نہیں،
کسے دسدرا تو اگے جا کے کسے دسدرا تو اگے جا کے خدا دے نیڑے قیام کوئی نہیں